اے وطن چھڑے دا پیاں او دین بچاون کتے میں کربل میں دا پیاں سلام خیر ہووے اے وطن چھڑے دا پیاں سلام خیر ہووے وچ کربل دے میں تیرے لیساں وچ کربل دے میں تیرے لیساں ہٹے کے بچے مدین بچے ساں ہٹے کے بچے مدین بچے ساں نہ جھک سا باطل کو میں وعدہ کرے دا پیاں سلام خیر ہووے اے وطن چھڑے دا پیاں سلام خیر ہووے حضرات کیسا وطن ہے آنکھو سبحان اللہ او کیسا وطن ہے مدینہ وطن ہاں حضرات جے کو ہفتہ مل دے یا مہینہ مل دے مدینہ پاک عمرے دینے دے جڑا مہینہ گزرے دے سارا مہینہ ہی توڑے مدینہ پاک گزارے لیکن او بھی دھاڑ کرتے آدے کیا آدے وہ سرکار دے شہر دے ہاں میری کئی کونے بندہ راکھا مال دا ہووے دیکھے شام سویرے روزے کو بند اتنا نال دا ہووے وہ کرے خدمت ماری حق گزارے میرے اور رج سفر مہینہ چ نہیں تھی دا کوئی ویزا سال دا ہووے حضرات او وطن جتھاں حضرت امام علی مقام آپ جمعے پلے پروان چڑھے 60 سال جڑا مدینہ پاک گزارے تے ول جلے وعدے دا ٹائم آیا تے ول آپ نے زری گریز نہ فرمایا نانے جان کو سلام عرض کیتا نانا وچ کربل دے میں تیرے لیساں وڈے کے بچے مدین بچے سا ہٹے کے بچے مدین بچے سا نہ جھک سا باطل کو میں وعدہ کرے دا پیاں سلام خیر ہووے دین اسلام کو میں پشتی دے سان اچھا سبحان اللہ دوستو جنس دیوار دہن علی ہوئے اے راجنہ کھویج ونجے ان کو پشتی دیوین دیئے گارا بڑھا کے مٹی تے پانی ملا کے گارا بڑھی دے تے ان کو دیوین دیئے پشتی دیر دی دیوار پیٹھان دیئے امام علی مقام پہ فرمے دن نانا جان میں دین کو پشتی دے سان ذرا غور کرو 7 محرم کنو لاتے دا محرم تک پانی تہا بند گارا چاندہ بڑھیا تے حسین پاک نے کیویں نانے جان کو تسلی دیتی نانا جان گھبری جو نا دین اسلام کو میں پشتی دے سان تے خون مٹی دا میں گارا بڑے سان خون مٹی دا میں گارا بڑے سان
خیر ہوئے اے وطن چھڑے دا پیا سلام خیر ہوئے حضرات میں ہے کہنا حق تا ساری امت دا بندہ ہا جلے دین دے وچ کٹ وٹ تھیون پہ گئی قرآن جا حق دا جلے یزید ترونن پہ گا حق دا سارے مسلمانے دا بندہ ہا لیکن ابو بھی مقابلہ کرنا لے جڑے ہن او بھی کلمہ گو ہن چند ٹکے دے وکو ہن چند ٹکے دے اتے وک گئے آل رسول دے نال انہاں کو دین دے نال مقابلہ کیتوں نے ذرا سوچو میرے دوستو آج جڑا منظر چلدا پہ او بھی دین دے نال ہی ہو منظر چلدا پہ دین والے دھکے پہ جڑے دین دے غدار او جڑے نا دین دے غدار او پہ پھر دے وجہ بڑے او سارے عہدے دار جڑے دین دے غدار اج اوہ سارے عہدے دار جڑے دین کو چاہن والے او قید و بند وچ بالکل بے عین ہی وہ منظر حق تا سارے کلمہ گودا بن گئے حضرات لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے اندہ حق بن دے چلے دین دوتے وقت آوے مال بھی قربان کرے جان بھی قربان کرے اولاد بھی قربان کرے امام علی مقام نے سبق دیتا حضرات کئی اتے روڑ دے منہ کرتے آدھے سہیں تو شہزادے دی جنگ گئی ایک جیت گیا تے بیا ہر گیا حضرات ایک امینے کو جیو یادن انہیں کو یہ پتہ نہیں کہ امام علی مقام جنگ کرن دی واسطے کہنا گے ہن ارادہ جنگ کرن دا کہنا ہا اگر جنگ دا ارادہ ہوئے ہا تو آپ جرنیل نال لیون ہا کہ بہادر جنگ جوت فوجی نال لیون ہا نہ کہ آپ مستورات پردیدار یہ نا پردیدار وہ پردیدار جنہیں دے قرآن میں کرانے پڑھیں جنہیں دے واسطے قرآن بولے او پردیدار انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا او پردیدار نال او بچے نال ہن اہل خانہ نال گھنٹے کوئی جنگ کران کہنی میں دا میدان کہنی مرے دا حضرات کیا مسئلہ ہے حضرات میرے دوستو جلدہ محرم دی رات ہے امام علی مقام آپ قرآن پاک دی تلاوت کرنے بیٹھیں قرآن تلاوت کرنے انہیں جو اونگ مبارک فرمائیے نے انہیں آنکھ جو بند کیتی نے نظر آیا کہ شاہ دو سرات تشریف لائے ہیں حضور پاک نے زیارت کری ہے آپ کی ساری جماعت نبی دی نال ہے خیمہ حسین دے وچ آکھو سارے نبی ہے سرکار بھی آپ کی اقتداء وچ سارے نبی ہے کہ حسین پاک کو دعا دیتوں نے میرے آقا نے کنڈ بھی تھپیے نواسے نے فرمایا نے میرا حسین کل دا نہیں جڑا گزرنے او تجھے اتے وڈا کڑا امتحان ہونے میں دعا کرے گا اللہم آت الحسین صبرن اللہ میرے حسین کو صبر عطا فرماوی سارے نبی آمین آکھئے سرکار دعا دے کے واپس تھے آپ خیمے دے اندر اپنے وڈے بیٹے کو لخت جگر نور نظر حضرت سیدنا علی اکبر کو اٹھایا تو فرمایا اٹھی اکبر گھوٹ اذان سنا اٹھی اکبر گھوٹ اذان سنا فرمان دی خاطر ایسے احسان علی مہنام دا احسان دی خاطر ایسے قرآن دے عامر وارث ہیں قرآن دی خاطر ایسے حضرات کے لیے موازنہ کیتے ہوئے قرآن جیڑا سرکار دے قلب اطہر
سینے دے اندر اترے آکو حسین پاک سینے دے اترے کھیلدا رہ گئے اے رب دہا تے رب دہا حسن حسین پاک دا تے قرآن دا حضرت محترم یہ قرآن جنا سرکار دے سینے دے اندر قلب اطہر دے اترے حسین سینے دے اترے کھیلدا رہ گئے کہ فرمانے قرآن دے آمر وارث ہیں قرآن کی خاطر اے سے تے فرمانے اٹھی وے اکبر تو بانگ سنا چا اٹھی وے اکبر تو بانگ سنا چا وہ بیٹی خیمے ٹرتے دکھا جا وہ بیٹی خیمے دے میں ٹرتے دکھا جا تو شکل محمد دی گئی میں قرض رہے دا پیا سلام اخیری ہوئے تو آپ کو بھی سلام ہوئے جو سبحان اللہ لے جاتے اچھا سبحان اللہ اچھا سخت سنی دا اٹھی کربل لے دا محرم دا دی تے سخت گرمی دا دی تو ساتھ ماشاءاللہ روحی اجرہ دو تے روحی دا تھا پتہ ہے اجر روحی اگی تے ہے تھال مارو تھال جڑا ریت ہی ریتے حضرات گرم ریتے ہوتے اگر کوئی پیرو رانا ٹھور کے دیکھے تے پتہ لگ دے تے جڑا سجدہ ریت تتی دے دے وے آکھو سبحان اللہ او حسین سرے دے او حسین سرے دے میرا دوستا سنو سخت سنی دا اٹھی کربل لے اور ریت تتی تے مارو تھل لے بنجر زمین تے دانا میں تیرے لے دا پیا سلام خیری ہوئے اے وطن چھوڑے دا پیا سلام خیری ہوئے